الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ میں درود شریف پڑھن لا، تسی وی نال پڑھو، اوہدا بڑا مقام ہے اور بڑیاں برکات ہیں۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ یا باری تعالیٰ، مولا پنجتن پاک دے صدقے، 12 امام، 14 معصومین، بدرجہ شہداء، جتنے سچے صحابی رسول، قطب، ولی، غوث، ابدال، ساریاں دے صدقے رحم تے کرم کرو ساڈے حال تے، ساڈیاں دکھ تکلیفاں، پریشانیاں، بیماریاں دور ہون۔ سانوں نیکی اور ہدایت دا رستہ ملے۔ نبی پاک دے صدقے اسی نیکی اور ہدایت دے رستے تے چلیے۔ اسی نبی پاک دے صدقے اپنے والدین دے فرمانبردار ہوئیے۔ اسی نبی پاک دے صدقے اپنے بھیناں بھراواں نال اتفاق، پیار، محبت نال زندگی گزارنے دی توفیق ملے اور اسی صاحب ایمان بنیے۔ اسی پڑوسی دی جان، مال، عزت نبی پاک دے دسے، جس طرح دسیا اس طرح عمل کریے۔ یا اللہ، اسی نبی پاک دے صدقے، اسی گنہگار ہاں، بدکار ہاں، ناسمجھ ہاں، جو کچھ بھی ہاں، لیکن تیرے پیارے حبیب دی امت وچ ہاں۔ نبی پاک سجدیاں چ رو رو کے دعاواں اپنی امت واسطے کردے رہے۔ اسی فیر وی ناسمجھ ہاں، نافرمان ہاں کہ نبی پاک جیہڑا عشق امت نال کیتا ہے، اوہ رحمت للعالمین۔ لیکن اسی اس چیز نوں سمجھدے نہ، اسی دنیا دے کماں چ مشغول ہو جانے ہاں۔ اسی دنیا دی خواہشات پچھے انھے ہو جانے ہاں۔ اور ایہہ حالت ہے کہ اسی دنیا تے خجل خواری تک رہے ہاں۔ جس وقت تک بندہ صاحب ایمان نہ ہووے، اس وقت تک اوہدی روح امن وچ نہیں آ سکدی۔ روح امن نہ آوے تے اوہ چنگا مسلمان نہیں ہو سکدا، چنگا بھرا نہیں ہو سکدا، چنگا باپ نہیں ہو سکدا۔ اور نبی پاک، ذکر اللہ، ذکر نبی پاک ایہہ روح دی غذا ہے۔ اور لنگر نیازاں سب، یا اللہ، اپنی بارگاہ قبول و منظور فرما۔ بالخصوص بابا جی سید شاہ جان محمد، انہاں دا اسی عرس مبارک منا رہے ہاں۔ جتنا ذکر پاک ہے، ذکر اللہ، ذکر نبی پاک، ذکر مولا پنجتن پاک، اپنی بارگاہ قبول منظور فرماؤ۔ اور جتنی لنگر نیاز ہے، اپنی بارگاہ قبول منظور۔ جتنے بندیاں نے حصہ لیا، انہاں ساریاں دیاں روزیاں چ دن دگنی رات چگنی ترقی نصیب فرماؤ۔ اور سانوں بابے شاہ جان دی برکات دے صدقے سانوں نیک کاراں وچ شامل ہوویے، تاکہ اس دنیا چ وی کامیاب ہوویے، عاقبت وی سنور جائے، نبی پاک ساڈے تے خوش ہو جان۔ ایہہ اللہ دے ولی کول بڑیاں طاقتاں ہوندیاں نیں، دین دے اہم ستون ہن، نبی پاک دے دین دے اہم ستون۔ انہاں نے پیار محبت دا سبق دس کے، فرقہ بازی توں دور رکھ کے سانوں اسلام پہنچایا ہے۔ اپنے کلامات میاں محمد بخش صاحب، وارث صاحب، بلھے شاہ ہوری، لال شہباز قلندر، سلطان العارفین، وارث شاہ ہوری، سارے ایہہ اک وڈیاں توں وڈیاں یونیورسٹیاں جیہڑیاں، انہاں دے نال دیاں یونیورسٹیاں ہے ہی نہیں۔ اور جیہڑا وی بندہ دل لگن نال، جذبے نال انہاں دا کلام سندا ہے، اوہدے دل تے اثر ہوندا ہے۔ اور اوہ دل تے اثر ہووے، یعنی کہ روح دی غذا ملدی ہے تے بندہ صاحب ایمان ہوندا ہے۔ بے ایمان ہووے تے بندہ صاحب ایمان نہیں ہو سکدا۔ ایہہ ذکر پاک ہے جیہڑا سانوں بے ایمان نہیں ہون دیندا۔ یا اللہ، اسی سارے ایسے محفلاں دا اہتمام کریے جس وچ نبی پاک دی خوشنودی سانوں حاصل ہووے۔ اور ایہہ دنیا فانی ہے، جتنے وقت گزار چکے ہیں، اوہدا نہیں پتہ کس طرح لنگھ گیا، اگلے دا کتھوں پتہ لگنا ہے کہ اوہ کس طرح گزر جائے گا۔ مولا علی مشکل کشا دے بیٹیاں دا واسطہ، انہاں دی بیٹیاں دا واسطہ، انہاں دے غلاماں دا واسطہ۔ نو بیٹے آپ دے قربان ہوئے کربلا دے میدان وچ۔ انہاں دیاں قربانیاں دا واسطہ، نوک نیزہ تے امام حسین علیہ السلام دے قرآن پڑھن دا واسطہ، ننے شہزادے علی اصغر دے حلق وچ تیر لگے دا واسطہ، شہزادہ علی اکبر دے سینے چ پھل برچھی دا چھوڑ کے جانے والا اثیر بن نعمان کتا، اس کہیا کہ امام حسین علیہ السلام صابر بڑے، میں انہاں دے صبر دا امتحان لینا۔ امام حسین علیہ السلام دی ایہہ کیفیت سی کہ فرماندے سن، دعاواں کر کے نبی پاک دی شبیہ، انہاں دی شکل والا پتر لیا اور راتاں نوں اٹھ اٹھ کے انہاں نوں چمدے سن اور انہاں نوں پردہ آکھدے سن کر کے رکھو تاکہ لوک تہانوں تک کے ایہہ نہ آکھن کہ نبی پاک دوبارہ ظہور ہو گیا انہاں دا۔ لیکن اس نے پھل برچھی دا چھوڑ کے اس آکھیا کہ باپ ہونے دی وصیت نال پھل برچھی دا کڈھن گے، میں تکاں گا وی صبر کتنا ہے۔ یا اللہ، صبر دیاں ساریاں منزلاں آپ دیاں نیں، آپ دی اولاد دیاں نیں۔ اسی تے ننھی شہزادی جیہڑی ستاں قدماں تے کھلو کے 13 ضرباں تکیاں انہاں نے، اسی تے اک شک نہ کوئی پوری کر سکدے۔ ہاں، انہاں دی یاد، انہاں دا ذکر سانوں اتارسی اس دنیا تے وی تے اگے وی۔ اور مولا پنجتن پاک دے چھپر چھاؤں تھلے اسی اس طرح رویے کہ ساڈے تے نبی پاک راضی ہو جان۔ نبی پاک بوسے لیندے سن اپنے نواسیاں دے، گلیاں دے، انہاں دے رخساراں دے، انہاں دیاں زلفاں نوں چمدے سن۔ کاش کہ ایہہ امت نبی پاک دی ایہہ کم نہ کردی، اج اس دا اجالا پتہ نہیں کتنا ہوندا۔ تے اللہ دی ذات ہر کسے نوں اپنے والدین دا فرمانبردار بنائے۔ اس ملک وچ جتنے ظالم، او اپنے کیفرِ کردار تے پہنچن، اور اس ملک وچ امن دا بول بالا ہووے، اسلام دا بول بالا ہووے۔ او اس ملک اسلام دے ناں تے لیا گیا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس دے بیہاف تے اور اسلام دے ناں تے لیا گیا۔ اج جو کجھ ساڈے ملک وچ ہو رہیا ہے، او اسلام نال اس دا کوئی تعلق نہیں ہے۔ پوری دنیا تے رسوائی ہو رہی ہے۔ یا اللہ، سانوں اس طرح دا ساڈے حکمران اچھے توں اچھے آون، جیہڑے اس ملک دا سوچن، غریباں دا سوچن، مسکیناں دا سوچن۔ صلی اللہ تعالیٰ علی رسول محمد۔ دیو جی۔